میری فرمائش۔ کی؟ دس۔ گوری، کھٹے رنگ دا سوٹ لیا۔ رجو، تینوں پسند اے کھٹے رنگ دا سوٹ؟ مینوں بڑا پسند اے، تیرے سوہنا ای بہت لگنا۔ لے رجو، میں آکھیا ہن شہر چلاں ای۔ ہاں۔ تے میں اک پورا تھان لیاؤنا وا، 7 دن ست سوٹ سما کے رکھ لینے آ۔ سچی؟ سچی، 7 دناں دا کلے کلے دن میں ست سوٹ پایا کرنے تیرے نال۔ ہاں، تے نال اک ڈھول وی لے کے آنا۔ اوہ کیوں جی؟ ہے نال وجانا، اوہ سوٹ نال ڈھول وجدا بڑا سوہنا لگے گا۔ اوئے، بکواس نہ کر۔ ایہہ ویکھ لے چودھری، کنی ودھ ودھ کے بکواس کردا اے۔ تیرے لئی وی میں سوٹ لے کے آؤنا۔ ہیں؟ اچھا جی۔ ہاں، لٹھے دا سوٹ لے کے آؤنا 21 گز دا۔ ہاں۔ 21 گز دا۔ ہاں، سوٹ ہوندا۔ اُتے کلمہ لکھا کے تیرے تے پا دینا۔ میں کہنا میرے توں وڈا نا، آپاں دوویں نہ پا لئیے۔ اوئے، لے وی رجو، میں شہر چلا ای ہن۔ اوئے۔ ہاں جی چودھری صاحب۔ اوئے، بکواس نہ کریا کرو بہتی، میں تہانوں دساں۔ میں تہانوں اگر برداشت کرن ڈیا نا، تے میں رجو دے منہ نوں کرن ڈیا، نہیں تے میں تہاڈی ہن چھٹی وی کرا دینی سی دوناں جنیاں دی۔ ہاں جی۔ ہیں، ہاں جی کی اے؟ رجو دے منہ نوں؟ آہو۔ میں وی ایہی کہندا سی کہ رجو دے منہ نوں سانوں چھڈ رہے آ۔ لے رجو، میں شہر نوں چلا ای ہاں، تے میں ہن سوٹ لے کے آؤنا کھٹے رنگ دا، ٹھیک اے؟ چودھری صاحب، چھیتی آنا۔